آنکھو چاہ سبحان اللہ ذرا گج کے کہہ دے سبحان اللہ محبت نال بولو بھئی سبحان اللہ حضرات گرامی قدر نات خانہ دیاں محبت بریاں حاضریاں اختتام پذیر ہویاں میں بڑی محبت نال بڑی چاہت نال دل دے گہرائیاں نال مبارک بات پیش کرنا ماں محترم پیارے بھائی ناصر عباس صاحب انہاں دی پوری فیملی نو بھائیاں نو گھر والیاں نو ذکر مصطفیٰ سجان واسطے جس بھی سچی ساتھی نے اپنی محبت پیش کی تھی اپنی خدمت پیش کی تھی کسے بھی حوالے دے نال حضرت گرامی جڑے سچی ساتھی دوروں نیڑوں چل کے آئے سب نو قدم قدم تے کریم والا اولا شریک کروڑا برکتاں تھا فرماوے کروڑا نعمتاں تھا فرماوے کریم والا اولا شریک آئندہ سال اس تو ود کے ذکر مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی محفل سجان دی توفیق عطا فرماوے میں انہاں جملیاں دے نال اپنی شہنشاہاں دی بارگاہ وچ مائک پیش کر رہے ہاں کہ مل کون حسین دا لا سکدا میرا پیر بڑا انمول اے مل کون حسین دا لا سکدا میرا پیر بڑا انمول اے دل بر اے فاطمہ زہرا دا ہے دردا سونا ٹھولے پن حق سچ دی مہکار آیا او دا بولیا اک اک بولے مجبور حسین نو نہ سمجھی ہر چیز حسین دے کولے مجبور حسین نو نہ سمجھی ہر چیز حسین دے کولے اور جس دے اندر نقص جے ہووے یارو کدیو مال نہیں وکیا صدا وکدے نے بے لجے کدی لجپال نہیں وکیا صدا وکدے نے بے لجے کدی لجپال نہیں وکیا اور زمانہ وک گیا تختاں تے تاجاں لئی جدو ناصر جے نہیں وکیا تے اس ویلے علی دا لال نہیں وکیا لیو یار حوالے رب دے میلے چار دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملاں گے پیری طریقت فخر سادات آل نبی حضور قبلہ خطیب نکتہ دان علامہ پیر سید محمد حضر حسین شاہ صاحب بخاری اپنے خوبصورت اور محبت و بھرے بیان سے ہم سب کے قلوب و اذہان کو زندگی بخشیں سارے دوست سیدزادے دے استقبال واسطے گج کے بولو نعرہ تکبیر آواز گھٹ آئیے اونچی بولو میرے ویر تواڈے تے راضی ہون تواڈے پیر ذرا ہاتھ اونچے کر کے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید دو میں ہاتھ اچھے کر کے حق فرید حق فرید حق فرید حق فرید تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت